السلام علیکم۔ سب توں پہلے جناب، رمضان المبارک دی بہت بہت مبارک ہوئے۔ تمام مسلماناں نوں میرے ولوں بہت بہت مبارک ہوئے۔ ایہہ جناب تسی میرے ہتھ چ دیکھ رہے ہو گرین یوونگ اوپلائن سپلٹ بلو دا میل، ٹھیک ہے جی۔ میری ہوم بریڈ ہے، ٹھیک ہے، رنگ پیا ہے ایہنوں۔ اچھا جی۔ ایہہ میل دے بارے چ گل کراں گے بعد چوں۔ ایہہ میل میں تہانوں کیوں دکھایا؟ کجھ دن پہلے اک ساڈے بڑے سینئر بھائی نیں، اوہناں نے سانوں جتھے وی کتے ملے نیں، بڑے اچھے اخلاق دے نال، بڑی پیار تے بڑی شفقت تے بڑی محبت دے نال ملے نیں۔ کجھ دن پہلے اک دوست نے مینوں کہیا، یار، کجھ برڈز ایکسٹرا ہیگے نیں، اوہ سیل کرنے نیں، میرے کول سیل نہیں ہو رہے، لو برڈز۔ میں کہیا، اچھا جی۔ تے اوہنے مینوں اوس صاحب دا نام دتا تے اوہنے کہیا، جی، اوہناں نوں تسی کہو تے اوہ میرے برڈ سیل کروا دین۔ میں کہیا، ٹھیک ہے۔ میں اوہناں دے نال رابطہ کیتا، فون تے گل ہوئی اوہناں نال، بڑے اچھے طریقے نال اوہناں نے میرے نال گل بات کیتی۔ جو میں برڈ ویچن دی گل کیتی تے اوہناں نے کہیا، جناب، میرے دروازے تے کیوں آئے ہو؟ جاؤ فلانے دا دروازہ جا کے کھڑکاؤ، اوہ فلانے دا دروازہ کھڑکاؤ، میں نہیں تہاڈے برڈ ویچ سکدا۔ ٹھیک ہے، جنے کو بندیاں دے نال میں چلنا پیا، بس میں اوہناں دے نال ہی چلنا ہے۔ میں اس گل تے بڑا ہسیا، یقین کرو۔ اوہ دوست میرے سامنے بیٹھا ہویا سی، جیہنے مینوں کہیا سی۔ ٹھیک ہے، خیر بہرحال میں اس صاحب نوں اس ٹائم تے فون دے اتے تے اس بندے دے سامنے تے کجھ نہیں کہہ سکدا ساں، لیکن بعد چوں شاید اوہناں نے میرا فون اٹینڈ نہیں کیتا، مصروفیت ہوئے گی۔ جناب عدیل رضا قادری اللہ تعالیٰ کولوں ڈر کے ایہہ گل کردا ہے، کناں نوں ہتھ لا کے کردا ہے کہ الحمدللہ ایہہ گرین یوونگ اوپلائن the bird میرا سیل ہو گیا، میں ویچیا ہے۔ جتھے لوکاں دا ریڈ آئیز برڈ نہیں نا وکدا پیا، اوتھے میں اوپلائنز ویچنا پیا واں۔ اوہدی وجہ ہیگی ہے کہ عدیل رضا قادری کدی کسے دروازے تے دستک نہیں جے دیندا ہیگا۔ عدیل قادری نے اگر دستک دتی تے ہمیشہ اللہ تعالیٰ دے دروازے تے دستک دتی ہے، ہمیشہ اللہ تعالیٰ دے دروازے تے دستک دتی کہ اے میرے اللہ، توں میری مدد فرما، ایہہ میں برڈ ویچنا ہے۔ تے تسی یقین کرو، ایس حالات دے وچ اوپلائن ویچنا اک کرامت ہیگی جے۔ ایہہ اللہ تعالیٰ دی خاص کرم نوازی ہے میرے اتے کہ میں الحمدللہ اوپلائنز ویچنا پیا میں ایس ٹائم۔ تے جس بھائی نوں ویچے نیں میں ٹیگ کراں گا، گجرات انشاءاللہ تعالیٰ برڈ جا رہیا ہے۔ سویرے میں مکمل ولاگ بناواں گا، مکمل ولاگ بناواں گا تے تسی ویکھو گے جس ٹائم تے گڈی چ آ کے گڈی چلی نہیں جاندی، اوہناں نوں حلفاً پچھنا، اتے میں نام ٹیگ کر دیاں گا، اوہناں نوں حلفاً پچھنا کہ برڈ کنے دا خریدیا ہے۔ ایہہ 500، 1000 روپے دا برڈ نہیں ہیگا، ٹھیک ہے۔ سمپل گرین یوونگ اوپلائن سپلٹ بلو۔ تے اللہ تعالیٰ دی کرم نوازی ہے جناب، اسی تے اللہ تعالیٰ دا دروازہ کھڑکانے آں، اللہ تعالیٰ مہربانی فرماندا ہے۔ اللہ تعالیٰ کسے انسان دا محتاج نہ کرے کہ اسی کسے دے دروازے نوں جا کے کھڑکائیے۔ اگر کسے دے دروازے نوں اسی کھڑکا وی دئیے نا، تے اس بندے دا فرض ہیگا کہ اللہ تعالیٰ نے اوہدے در دے اتے بھیج دتا نا اگر کسے نوں، تے اوہدی مدد کرو۔ ٹھیک ہے، اوہدی مدد کرو۔ اگر اوہنے تہاڈے نال برا وی کیتا، تسی اللہ دی رضا واسطے اوہناں اچھا کرو۔ ٹھیک ہے، برڈ تہاڈا وی نہیں وک رہیا جناب، ایہہ سانوں وی اندازہ ہیگا۔ تے جیہڑا برڈ نہیں وک رہیا، اوہنے اللہ دا دروازہ کھڑکانا ہے، اللہ دے نال رجوع کرنا۔ ہن تے رمضان دا مہینہ، بابرکت مہینہ آ گیا ہے، رزق ڈبل کر دتا جاندا ہے۔ اوہ کہندے نیں کہ جی، ہر عروج دے اتے اک زوال ہیگا ہے تے ہر زوال دے اتے عروج ہیگا ہے۔ کسے وی پرندے تے کدی زوال نہیں آ سکدا، کسے وی پرندے تے۔ اوہ لو برڈز ہوئے، اوہ جاوا سپیرو ہوئے، اوہ بگ برڈز ہوئے، اوہ ڈو ہوئے یا کوئی وی چیز ہوئے، کسے پرندے تے، بے زبان تے زوال نہیں آ سکدا۔ انسان دے اتے زوال آندا ہے انسان دیاں کرتوتاں دی وجہ توں، انسان دے غلط فیصلے تے اپنے تکبر تے غرور دی وجہ توں انسان دے اتے زوال آندا ہے۔ کسے پرندے دے اتے یا کسے جانور تے کدی زوال نہیں آ سکدا۔ ایہہ اللہ تعالیٰ دے نظام نیں۔ انسان اپنے غلط کاریاں تے غلط فیصلے تے غلط کماں دی وجہ توں اوہدے اتے زوال آندا ہے۔ ایس ٹائم کہیا جا رہیا جی، خدا نہ خواستہ لو برڈ دے اتے زوال آ گیا۔ جناب، لو برڈ تے زوال کوئی نہیں آیا۔ لو برڈ والیاں دے اتے ہو سکدا زوال آیا ہوئے، لو برڈ دے اتے زوال نہیں جے آیا۔ ایہہ گل ہمیشہ یاد رکھنا۔ ہمیشہ انسان دے اتے زوال اس وقت آندا اے جدوں اوہ اللہ تعالیٰ نوں بھل جاندا اے۔ جیہڑا اللہ تعالیٰ نوں یاد رکھدا اے نا، اوہ تے کدی زوال نہیں آ سکدا، اوہدے اتے بس عروج ہی عروج آندا اے۔ تے سانوں اللہ تعالیٰ دے نال ہر وقت رجوع کرنا چاہیدا ہیگا تے اپنے گناہواں دی توبہ وی کرنی چاہیدی ہیگی اے۔ بہرحال جی، ایہہ اک ویڈیو بنائی اے صرف ایس کر کے کہ میں ولاگ بنانا کہ میرے الحمدللہ رب العالمین میرے اپلائنس وی وکدے پئے نیں۔ اوہ جیہڑے بھائی دا اتے میں نام ٹیگ کراں گا نا، اس بھائی کول حلفاً پچھ لینا کہ کنے دا دتا اے۔ شاید میں ایتھے دساں تے کوئی یقین نہ کرے۔ اوہنوں ہر چیز پتہ ہیگی اے کہ ایس ٹائم برڈز دی پوزیشن کی اے۔ نہ صرف لو برڈز دی، ہر برڈ دی۔ کوئی کسے غلط فہمی دے وچ نہ رہوے کہ اج کسے پرندے دے اتے انساناں دی وجہ توں اوہدی مارکیٹ دے اتے زوال آیا اے تے کسے ہور پرندے the market دے اتے زوال نہیں آ سکدا۔ السلام علیکم پاکستان۔ تے جناب عبداللہ جی، صبح ہو چکی اے تے ہر رات توں بعد صبح ہوندی اے۔ اگر اج کسے پرندے the market دے اتے زوال ہیگا تے ایہدا مطلب ایہہ نہیں ہیگا کسے ہور پرندے the market دے اتے زوال نہیں آ سکدا۔ اگر اج کسے پرندے the market تھوڑی ڈاؤن اے، کل اوہ ٹھیک ہو جائے گی انشاءاللہ۔ تے الحمدللہ برڈ وک رہیا اے، لو برڈ وک رہیا اے۔ تے اللہ تعالیٰ اوہناں لوکاں جھوٹیاں نوں ہدایت عطا فرمائے جیہڑے بار بار کہندے نیں جی لو برڈ توں ہن وڑ گیا اے۔ مارکیٹ ڈاؤن اے، میں ایگری کرنا واں، لیکن لو برڈ کتے نہیں گیا۔ لو برڈ دے اتے کوئی زوال نہیں آیا، لو برڈ والیاں دے اتے زوال آیا اے، اوہناں دے تکبر تے اوہناں دے غرور دی وجہ توں، اوہناں دے بے وقوفیاں تے اوہناں دے غلط فیصلیاں دی وجہ توں۔ اچھا جی۔ کوئی غرور، لو برڈ دے اتے کوئی زوال نہیں خدا نخواستہ آیا۔ گرین یوونگ اپلائن اے جی۔ لو برڈ دے اتے خدا نخواستہ کوئی زوال نہیں آیا۔ لو برڈ والیاں دے اتے ہو سکدا زوال آیا ہوئے، اوہناں دے تکبر دی وجہ توں۔ اک جی البائنو ریڈ آئیز اے، ڈی این اے فیمیل، تے ایہہ جا رہیا جی گرین یوونگ اپلائن سپلٹ بلو دا میل۔ ایہہ دیکھو، برڈ پے گئے جی اندر۔ ایہہ ٹیپ لا رہیا جی میں۔ ایہہ اینیاں چیزاں دکھانیاں ضروری نہیں ہوندیاں، لیکن ہن ایس ٹائم میں سمجھنا واں کہ ضرورت ہے۔ اوہناں بے وقوف لوکاں نوں وی ایہہ ویڈیو، اوہ بے وقوف لوک وی ایہہ ویڈیو ویکھن جیہڑے کہندے لو برڈ وڑ گیا، لو برڈ ختم ہو گیا، لو برڈ وکدا نہیں۔ تے اوہ لو برڈ والے وی ویکھ لین جنہاں نے بڑے بڑے تکبر تے بڑے بڑے غرور کیتے نیں تے جنہاں لوکاں دی وجہ توں لو برڈ the market دے اتے زوال آیا۔ ٹھیک اے، ایہناں دے غلط فیصلیاں توں لو برڈ the market خراب ہوئی اے، ایہناں دے غلط حرکتاں دی وجہ توں خراب ہوئی اے۔ لو برڈ والے جی ایویکلچر پروگرام کروا رہے نیں تے ہور وی دیگر پروگرام کروا رہے نیں۔ لو برڈ والے وڈے بریڈراں کول جا کے، وڈے بگ برڈز والیاں کول جا کے ویڈیو بنا رہے نیں۔ کوئی بگ برڈز والا مینوں دکھاؤ لو برڈ والے کول جا کے ویڈیو بناندا ہوئے، کوئی ڈوو والا لو برڈ والے کول جا کے ویڈیو بناندا ہوئے۔ لو برڈ والے منہ چکدے نیں تے اوہ بگ برڈز والیاں کول چل جاندے نیں، ڈوو والیاں کول چلے جاندے نیں۔ جانا چاہیدا اے، منہ چک کے جانا چاہیدا اے، بہت اچھی گل اے۔ پروگرام کروانے چاہیدے نیں، سب نوں سدنا چاہیدا اے۔ لیکن ایہناں دے دماغ چ وی پاؤ کہ یار لو برڈ جنہاں نے رکھے نیں، اوہ وی پاکستانی نیں، ایہناں نوں وی اپنے پروگراماں چ بلاؤ۔ بگ برڈز والیاں نوں کہو جا کے لو برڈ والیاں دے گھراں چ جا کے ویڈیو بناؤ۔ ٹھیک اے، تے لو برڈ دے اتے کوئی زوال نہیں آیا، لو برڈ والیاں دے اتے زوال آیا اے ایہناں دیاں غلط حرکتاں دی وجہ توں۔ کدی ریٹ لسٹاں کڈھنیاں، کدی کچھ کرنا۔ عوام نوں فری ہینڈ دیو یار، جیہڑا برڈ اے، جیہدی مرضی اے، اوہ اپنی مرضی نال برڈ ویچے۔ انشاءاللہ تعالیٰ اللہ نے چاہیا تے میں اپنا برڈ، اج 1 رمضان اے، میں اپنا برڈ انشاءاللہ تعالیٰ رمضان بہت سارے برڈ میں ویچاں گا، اللہ دی مہربانی نال، اللہ دی مدد نال۔ بہت ہو گئی ہن۔ ایہہ دیکھو جی، ایہہ جا رہے جی علی حیدر صاحب، گجرات۔ ایہہ تھیلے میں نمبر لکھنا اے۔ رزق تاں میرا کوئی نہیں کھوہ سکدا، رزق میرا کوئی نہیں کھوہ سکدا، لیکن پاکستانی عوام جیہڑی اے نا، اوہ کسے نوں کھاندا ہویا ویکھ نہیں سکدی۔ تے لہٰذا میں نمبر، معذرت، نمبر نہیں وکھا سکدا۔ میں نمبر لکھاں گا۔ تے جناب، میں نمبر لکھ لئے نیں تے میں ہن جا رہیا واں جی ایہہ کارگو کروان۔ گرین یوونگ اپلائنس پٹ بلو۔ کیسا اے فیر؟ ہے کہ نہیں؟ ایس دور دے وچ جتھے لوکاں دا ریڈ آئی برڈ نہیں وکدا پیا، عدیل رضا قادری دا الحمدللہ اپلائنس وکدا پیا اے۔ ایہہ میرا کوئی کمال نہیں گا، ایہہ میرے اللہ تعالیٰ دی مہربانی ہے کہ اللہ تعالیٰ نوں ایہہ پسند نہیں گا کہ میں کسے غیر دا دروازہ کھڑکاواں۔ جناب، بھائی جان، تہاڈی مہربانی، میں غلطی نال تہاڈا بوہا کھڑکا تا سی۔ مینوں پتہ نہیں سی کہ جی جناب تہاڈے بوہے توں انکار ہی آنا اے، حالانکہ اوہ برڈ میں اپنے نہیں ویچنے سی، میں آفر کیتی سی کسے دوست دی وجہ توں۔ تے انشاءاللہ تعالیٰ جناب ہن بڑی مزیدار ویڈیو بندیاں کرنیاں ہر واری، ٹھیک اے۔ تے اللہ تعالیٰ جی ایگریکلچر پروگرام چلدا رہے پاکستان دے وچ۔ تے تسی لوک جیہڑے جیہڑے پہلے تے نال نال تہانوں دکھاواں گے جی، ایہہ واقعی برڈ ویچیا اے۔ اللہ حافظ۔ پٹرول گیا جی مک۔ دنیا دی ہر زبان سمجھن والا کاغذ۔ اج پٹرول ہیگا جی 280 تے 76 پیسے۔ ہن پٹرول پمپ والے نوں میں کہیا جی ریٹ کر رہے آں، تسی ریٹ دس رہے او۔ ایہہ جی لو برڈ، ایہہ دیکھو۔ ایہہ جناب آ گئی جی، چلو جی۔ ایسی گل نہیں یار۔ لو برڈ والے نوں ویسے بڑا افسوس کرنے والا آ گیا۔ ایہہ آ گیا جی لاڑی اڈا تے اوہ سامنے آ گیا گجرات دا اڈا۔ ایہہ نظر آ رہیا گجرات، آ گئی جی گڈی گجرات دی۔ میں پہنچ گیا لاڑی اڈے۔ ایہہ دیکھو جی۔ ایہہ دیکھو جناب، برڈز دا ڈبہ لے کے۔ ایہہ دیکھو، شاید تہانوں اندر برڈ نظر آ جان۔ ٹھیک اے جی، ایہہ ڈبہ لے کے آ گئے جی، میں تے ایہہ جا رہیا جی گجرات۔ ہن میں ویکھنا واں جی ایتھے کیہڑا ہیگا بندہ۔ جناب، ایہہ دیکھو جی، ایہہ برڈ رکھا تے جی گڈی دے اندر۔ ٹھیک اے جی، ایہہ گڈی کتھوں دی اے جی؟ اوہ پچھے پڑھ لو، گجرات دی۔ ہن میں کیمرہ دوسرے پاسے گھمانا واں۔ ایہہ لو جی، گجرات دی گڈی the number ویکھ لو جی۔ ہاں جی، برڈ وکدا اے، انشاءاللہ وکدا اے۔ اللہ تعالیٰ جی مہربانی فرمائے۔ جو تسی کوئی انسان نوں انسان نہیں سمجھو گے، غریب بندے نوں جیہڑی تسی گولی دتی، جس ٹرک دی بتی دے مگر لایا، اور بعد اوہ ٹرک the driver ہی فوت ہو گیا۔ ٹرک the driver دنیا ہی چھڈ کے چلا گیا یا فرار ہو گیا، تے جناب اوہ غریب بندے دا کی قصور اے جنہے اینے بڑے پیسے لائے نیں؟ ٹھیک اے، تے لو برڈ دا کم چلدا سی، انشاءاللہ تعالیٰ چلدا رہے گا۔ لو برڈ پرندے دے اتے کوئی زوال نہیں آیا۔ ایس گل نال میں ایگری کرنا واں کہ مارکیٹ ڈاؤن ہیگی اے، لیکن لبھڑ والیاں دے اتے بڑا زوال آیا اے جی ایس ٹائم۔ ہاں جی، اللہ تعالیٰ پاکستان دے حالات بہتر فرمائے۔ لبھڑ دا کم چلدا سی، انشاءاللہ تعالیٰ چلدا رہے گا۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملنے آں۔ السلام علیکم۔